الحمد للہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان۔ معزز سامعین حضرات، اللہ پاک دا عظیم احسان، اس نے سانو مسلمان پیدا کیتا ہے۔ آج اس وائرس موذی مرض جو عالمی وبا پھیلی ہوئی، اس دے دوران ہر مسلمان نو چاہیے سی اپنے اللہ نال تعلق مضبوط کردا، مگر میرے رب کریم نے فرمایا وَالضُّحَىٰ دے چرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاق دے کاجل والیا آرمشہ دے سینے والیا سراج منیر دے چرے والیا بدر منیر دے مقام والیا حامین دے کنن والیا تاہا دی شان والیا مزمل دی کمنی والیا مدثر دی چادر اور کے سون والیا ہما رمیتا رمیتا ولیکن اللہ ارما دے دینے پاک والیا ہما ینتق ون الحوادیاں پاک بلیاں والیا کرن رات تقلبا وجہ کا کہ سمان دے چرے والے آؤ یاسین مل قرآن الحکیم دے تاج والے آؤ اے کملی والے آؤ سونیاں محبوبہ فرما جی رب جلیل حکم کیے مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں محمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو میرے مدنی کریم آقا نو ماننے والو آج ذرا سوچ کے دسونا اس موذی مرض دے دوران کنے بندے نے جنہاں نے جناب جی جھوٹ چھڑ دیتا ہے، کنے بندے نے جنہاں نے سچ بولنا شروع کر دیتا ہے، کنے بندے نے یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ اللہ پاک دا قرآن کی کہندا ہے ایمان والیو سچی توبہ کرو جڑی آئندہ واسطے نصیحت بن جائے۔ عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں ہدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والو میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والو احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو میرے مبر صادق نبی دا پیار لے کے بیٹھنے والو والضحیٰ دے چرے والے واللیل دیاں زلفاں والے مازاق دے کاجل والے نبی نو ماننے والو کنے بندے نے جنہوں نے نہ جی ہیرا پھیری چھڑ دیتی ہیں، نہ جی کنے بندے نے جنہاں ٹھگیاں چھڑ دیتی ہیں، کنے بندے نے جنہوں نے جھوٹ بولنا چھڑ دیتا ہے، کنے بندے نے جنہوں نے نمازاں شروع کیتیاں نے۔ اس مرض تے وبا تو اساں کی سکھیا ہے، کی اسی اللہ نہ رابطے منظور کیتے آ ویکھنا جنہاں لوکاں دا ایمان انج داوے پھر دنیا چ قیامت تک انہاں دے تذکرے ہوندے نے۔ حضرت امام احمد ابن حنبل دا دور ہے، ایک کالج رنگ دی مائی ہے، انہیں سوتر دیاں ٹیاں کتیاں ہوئیاں نے، اے لے کے ویکھنا ویرا گناہاں تو کیویں بچیدا ہے، کیویں اپنی آخرت دی فکر کری دیے۔ جنہاں نو آخرت دی فکر ہوے ہیرا پھیری نہیں لاؤندے، چوریاں نہیں کردے، ٹھگیاں نہیں ماردے، کسے دا حق نہیں دباندے، کسے دے نال ہیرا پھیری نہیں لاندے، ظلم نہیں کردے، اپنی ایمان دا معاملہ سیدھا رکھ دینے، اپنی قبر دی فکر رکھ دینے۔ ویکھنا میرے ویرا اٹھ دے جنازے تینوں فکر دے رہے نے، میرے ویرا اج معاملہ تیرے سامنے ہتھوں نکل گئی گل پچھتانا پوے گا۔ حضرت جناب امام احمد ابن حنبل دا دور ہے، وقت دا امام احمد ابن حنبل کول بی بی آئی آندی آن کے کہندی ہے سوتر دیاں ٹیاں کتیاں ہوئیاں نے، اس بی بی نے سوتر کتیا چھچ پایا ہے، جڑیاں مائیاں پہلیاں سوتر کت دیاں نے، یہ سوتر کت کے لے کے امام احمد دے دربار چ پہنچ دیے۔ آندی حضرت امام احمد حدیث پڑھا رہے نے، شگرد ویکھتے پینے، آندی وے پتر احمد مینوں مسئلہ دسنا، میں سوتر ویچ دیے، میں دس کے
وچوں آ دن دا کتے رات دا کتے امام محمد دیاں اکھاں ڈلن لگ پیاں اکھاں چوں آنسو نکلن لگ پے بی بی دیاں اکھاں ڈلن لگ پیاں امام محمد نوں روئی جا رہے نے شاگرد بھی رو رہے نے استاد بھی رو رہے نے کہندی وے پت میں تینوں مسئلہ پوچھیا تو رون لگ پے آندی نہیں اماں اج پہلی دفعہ پتہ لگ گئے امام محمد تو زیادہ بھی اس زمین تے کوئی اللہ تو ڈرن والا وسدا پیا ہے اس بی بی دیاں اکھاں ڈل پیاں آندے نے امام محمد نہیں اماں تینوں اس گل نو پوچھن واسطے کیڑی چیز نے مجبور کیتا ہے کہندی میں پوتے آمن مینوں رات نیند نہیں پیندی تے اللہ قیامت نو پوچھ نہ لے تو رات دسیا کیوں نہیں سی آ دن دا کتے رات دا کتے اس فکر نے مینوں سون نہیں دتا رات نیند نہیں پیندی میں مسئلہ پوچھیا واں تو بھی کدی انج دے مسئلے پوچھیا کرنا تو بھی کدی انج دے مسئلے ویکھیا کرنا میرے ویراں اس مائی نے ہاتھ دی محنت کیتی ہے میرا جناب جی رات دے نی اماں دن دے کتے تے رات دے کتے چ کوئی فرق ہوندا ہے کہندی پتر بڑا فرق ہے رات دیوے دی روشنی چ کت دیے سویرے سورج دی روشنی چ کت دیے رات دیوے دی روشنی چ کت دی اے چ صفائی نہیں ہوندی گنڈا رہ جاندی ہے جڑی سویرے سورج دی روشنی چ کت دیے او دی صفائی بڑی ہوندی ہے ہنڈا نہیں رہندیاں آندی وے پوتیاں من مینوں اج پتہ لگا ہے میں کہ میں پوچھی نہ مانا امام محمد روئی جا رہے نے میرے ویرا ٹھگی نہیں ماری کسے دا حق نہیں کھادا حق دبایا نہیں کسے نہ گل نہیں کیتی ہر ویکھنا ہاتھ دی محنت القاسب حبیب اللہ محنت کرنے والا اللہ دا دوست ہے محنت کرنے والا اللہ دا دوست ہے پر اس بی بی نے ہاتھ دی محنت کیتی ہے میرے ویراں کی آندی ہے پہ پوتے آمد مینوں مسئلہ دسنا دن دا کتے رات دا کتے مینوں فرق کر کے دسنا کہندے نہیں اماں دس کے میں چیا کر اللہ تیری دنیا بھی بہتر بنائے گا تیری آخرت بھی بہتر بنائے گا میرے ویراں ایتھوں تو لگی دال بیسن بنا کے بیچی جا رہے ہیں میرے ویراں تو اوور ڈیٹاں لیاں سپیری والیاں ایکسپائری چیزاں بیچی جا رہے ہیں تو لگی چھولے لگے بیسن بنا کے بیچی جا رہے ہیں میرا مروداں دی ٹوکری لے آ میں 1000 دا نوٹ انعام دینا ہے کوئی بندہ ٹوکرا مروداں دا لے آئے 800 دی 700 دی ٹوکری آئے گی جو اتلی تے چ لگے تھلے وکھاؤ تے میں تنوں نام دیواں اللہ جاندا ہے تیری 10 دی 20 دی چیز دے وچ وی ہیرا پھیری میرا تو جناب جی کالے شاپراں چ داغی چیزاں پا کے ویچ دینا میں جڑی شے کتے نہ وکے تو ویرا پنڈاں چ جا کے ویچ دینا ہے جڑی شہر نہ وکے تو ماڑیاں لوکاں چ ویچ دینا ہے 1 نمبر چیز لبنی تے دور دی گل ہن 3 نمبر وی لب جے تے بڑی گل ہے تو کوالٹیاں بھی برباد کر دتیاں نے تیرا ایمان کس طرح دا ہے میرے نبی کریم دا ایمان کس طرح دا ہے اللہ جاندا ڈھیریاں کر دے سی میرے نبی چیز دا نقص بھی دس دے سن سودا بھی سب تو پہلوں وکدا سی رزق دے وچ اضافہ بھی بہت ہوندا سی برکت بھی بہت ہی ملدی سی اج اپنا ایمان دیکھ لو نا اسی کنے کوئی ایماندار ہیں عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے یہ وائرس پہلا وبا آئی دیکھ لو گھر گھر میں آج پاکستان میں دیکھے ماسک مہنگے کر دیے دوائیاں مہنگیاں نے اللہ جاندا چاہیدا تے سی کہ مسلمان اپنی موت نو ویکھ کے ڈردا جگہ جی یہ اٹھتے جنازے یہ ملکوں کے ملک لاک ڈاؤن ہو گئے پرندے آزاد پھر رہے ہیں یہ چڑیاں چہک رہی ہیں مگر لوگ گھروں میں لاک ڈاؤن قید ہیں اللہ جاندا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے مکی ہو گئے لامکہ کیسے کیسے ملے خاک اہل نشان کیسے کیسے زمین کھا گئی آسماں کیسے کیسے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے
یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔